یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تمام دوست احباب نوں دعوت دینا چاہواں گا کہ الحمدللہ عشاقانِ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے واسطے خوشخبری ہے کہ قصور سٹی دے اندر تاجدارِ ختمِ نبوت کانفرنس عظیم الشان منعقد ہو رہی ہے اور نال نال جشنِ محدثِ اعظم قصوری رحمۃ اللہ علیہ، آپ دی یاد دے اندر بھی سالانہ پروگرام منعقد ہو رہیا ہے، جس دے اندر صدارت حضرت فخر السادات پیر سید عمران احمد شاہ ولی، سجادہ نشین آستانہ عالیہ خواجہ دائم الحضوری قصوری آپ فرمان گے۔ آپ دے نال حضرت صاحبزادہ پیر فخر السادات حسنین محمود محبوب گیلانی صاحب لاہور توں آپ بھی تشریف لیان گے۔ آپ دے نال نال مہمانِ خصوصی محترم جناب عزت مآب مدثر اقبال بٹ صاحب، آپ بھی لاہور توں تشریف لیان گے اور تلاوت واسطے محترم زینت القراء قاری ذیشان حنیف قادری اور آپ دے نال فخر القراء حافظ و قاری عرفان اسدی صاحب اور خصوصی نعت محترم جناب ظہور علی سجن صاحب فیصل آباد توں اور الحاج شوکت نقشبندی صاحب، محمد اعظم چشتی ایڈووکیٹ صاحب، قاری سعید صاحب، اللہ وسایا مزری صاحب، حافظ سہیل صاحب، شاہد انجم صاحب، ایہہ سارے دوست خصوصی نعت پیش کرن گے اور خصوصی خطاب محترم خطیبِ پاکستان حضرت علامہ مولانا مفتی جمال الدین بغدادی صاحب، حضرت علامہ مولانا حافظ محمد عمران عاصی صاحب، حضرت علامہ مولانا پیر محمد اجمل رضا قادری صاحب، حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چشتی صاحب، ایہہ ساریاں شخصیتاں خطابات فرمان گیاں۔ انشاءاللہ 25 مارچ بروز جمعرات بعد نمازِ عشاء ایہہ نشست جیہڑی ہے مکمل علماء کرام اور قراء حضرات، ثنا خوانِ مصطفیٰ، ایہہ سب تشریف لیان گے اور 25 نوں تساں تشریف لیا کے عشاء دی نماز جیہڑی ہے آستانہ عالیہ جامع مسجد رضویہ اتھے ادا کرو اور علماء کرام جو بیان کرن اوہدے تے عمل کرن دی کوشش کرو۔ اور الحمدللہ ساڈا یقین کامل ہے کہ جنہاں نے قرآن اور سنت تے عمل کیتا، اللہ تعالیٰ رب العزت نے اوہناں دی دنیا اور قبر اور حشر دے اندر کامیابیاں عطا کیتیاں۔ سب دوست جیہڑے نیں اوہ عشاء دی نماز مرکزی جامع مسجد رضویہ نزد مزارِ محدثِ قصوری، پرانا لاری اڈا، سٹی قصور دے اندر تشریف لیا کے محفل دی رونق نوں دوبالا کرو اور ثوابِ دارین حاصل کرو۔ یا رسول۔